السلام علیکم، کی حال میرے سب پیارے دوستاں دا؟ امید کرنا جناب تسی سارے بالکل ٹھیک ٹھاک ہووو گے، اور اسی وی جناب اللہ دے فضل کرم نال بالکل ٹھیک ٹھاک ہاں۔ بڑی ٹھنڈی ٹھنڈی ہوا چل رہی ہے جناب، تے کافی دوستاں دے اصرار تے جناب اسی ویڈیو بنا رہے ہاں۔ انہاں نے کہیا سی کہ کئیاں دوستاں کول ٹرک دے لائسنس نیں تے اوہ کہندے نیں کہ یار تسی اک ویڈیو بنائیو۔ تے جناب ایہہ میرے دوست نیں شبیر حسین تے السلام علیکم جی۔ ہاں جی جناب، کس طرح تہاڈا اتفاق ہویا سب توں پہلاں تے سویڈن آون دا؟ جی، سویڈن میں اک دفعہ دوست نوں ملن آیا، چکر لایا تے سویڈن مینوں اچھا لگا۔ اچھا۔ جی، تے اس طرح فیر میں پروگرام بنا لیا بھئی میں سویڈن شفٹ ہو جاواں گا۔ تے ڈرائیونگ تے میں فیر پتہ کر رہیا ساں پہلے ہی یونان تے۔ اچھا، اچھا۔ جی، جی۔ تے ایہہ جناب تہانوں کتنا، میرے خیال مہینہ ڈیڑھ ہی ہویا ایتھے آیاں؟ جی، میں ڈیڑھ مہینہ ہویا۔ اچھا۔ جی۔ تے تسی ٹرک دا کم کردے ہو ایتھے؟ جی، جی۔ برنک کمپنی ہے؟ جی، برنک، جس طرح DHL۔ تے کس طرح جناب تسی اوہدے چ اپلائی کیتا؟ جی، اپلائی میں ایتھے آ کے کمپنی چ انٹرویو دتا ہے۔ اچھا۔ تے انگلش وچ تے سویڈش تے فیر آندی نہیں۔ بالکل۔ جی ہاں، تے انٹرویو دتا تے اللہ کیتا پاس ہو گیا تے انہاں آکھیا کم تے آ جا، ٹھیک ہے۔ اس پچھے کم تے میں جا رہیا، ٹھیک ہے کم، اللہ شکر ہے۔ جی، اوہ تے واقعی میں خود انہاں دا ٹرالا ویکھیا ہے، ماشاءاللہ برنک والیاں دا، برنک کمپنی جیہدے چ لگے نیں تے بہت زبردست ہے۔ اچھا جناب، اسی پچھنا چاہنے ہاں کہ نواں بندہ اگر آندا ہے، اوہدے واسطے کی ریکوائرمنٹ ہونیاں چاہیدیاں نیں؟ سب توں پہلاں جتنا کو مینوں پتہ ہے، نمبر واسطے مشکل ہوندی ہے، کیونکہ نمبر جیہڑا ہے، 2 کو مہینے لگ جاندے نیں نمبر کڈھاندیاں۔ جی، نمبر جیہڑا نا، میرا نمبر پہلے سی، میں پہلے کچھ عرصہ کم ایتھے کردا رہیا سی نا، تے میرا نمبر آہی تے جیہڑا کوآرڈینیشن نمبر ہوندا، اوہ لازمی ہونا چاہیدا۔ اس توں علاوہ تہانوں کم جیہڑا نہیں، ڈرائیونگ دا اوہ کم مشکل ملدا آ، کیوں اوہ پہلے دن دے کنٹریکٹ جیہڑا نا، اوہ ہوندا آ تے اس تے تسی کم کر سکدے ہو۔ Tax number. جی، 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 جی۔ جی، جی۔ تے جنہاں کول ڈرائیونگ لائسنس نیں، اوہ بے شک آ جان، انہاں واسطے کم دی کوئی کمی نہیں ہے ایتھے سویڈن وچ۔ تے تسی کاہاں دا کم کردے ہو جناب؟ میں کم میڈیکل سٹور نیں، انہاں تے دوائیاں سپلائی کردا ساں رات نوں، رات دی ڈیوٹی ہے میری۔ ماشاءاللہ، زبردست۔ جی ہاں۔ میرے خیال تسی دسیا سی 24 سٹاف نیں۔ جی، 24 سٹاف نیں، 24 سٹاف نیں تے ہر روز اوہ سٹاف ہوندے ہن میرے۔ اچھا۔ سمجھو جس تے پہلے دن تے جا رہیا سی نا، انہاں سٹاف تے روز ہی، جس دن توں پہلے تے شروع کیتا پہلا سٹاف، اوہ ہی ہر روز اس تے شروع کرنا ہوندا میں اس سٹاف توں۔ ہاں، ایہہ تے بڑی اچھی گل ہے کیونکہ تہانوں GPS جی، جی، میں ہن GPS دی پہلے 2 ہفتے میں استعمال کردا رہیا، ہن GPS دی مینوں نہیں ضرورت ہے۔ تقریباً 450 کلومیٹر میں ڈرائیو کردا ہے ٹرک۔ ماشاءاللہ۔ روز 450 کلومیٹر۔ بالکل۔ تے مینوں GPS دی نہیں ضرورت ہن پیندی، کیوں روز دے اوہ سٹاف نیں تے رستے یاد ہو گئے۔ واہ جی، ایہہ تے بڑی اچھی گل ہے نا جناب۔ جی ہاں۔ تے انہاں نے جناب، تسی کدوں لائسنس لیا سی؟ لائسنس میں 2009 چ لیا سی۔ یونان ہی میں ایہہ تہانوں دسیا بھئی کم جیہڑا نا ڈرائیونگ دی کردا سی۔ اچھا، تے ایہہ جناب گریس توں ہی آئے نیں، اسی وی گریس توں ہی آئے ہاں، اور جتنے میرے خیال وچ انٹرویو لئے نیں میں، تقریباً اوہ بندے سب گریس توں ہی آئے۔ اکثریت یونان والیاں دی ایتھے ہن سویڈن وی زیادہ آ۔ جی ہاں، جی ہاں۔ جی ہاں۔ تے اٹلی وغیرہ توں وی آ رہے نیں، خیر۔ آ رہے نیں، کم تعداد ہے، زیادہ یونان والا۔ جی، یونان والا تے ہور میرے بھائی کافی سارے بیٹھے نیں جناب، تے ویلکم۔ بہرحال اک مشکل ہوندی جے، ایہہ میں اگے وی دسیا، مکان دی بہت زیادہ ٹینشن ہے۔ اور جناب مکان دی شاہ صاحب ایتھے سب توں وڈی ٹینشن۔ جی، مکان دی بہت پرابلم ہے۔ کافی لوک ہن جنہاں دے پیپر فیملی دے نکلے ہن تے فیملی نہیں بلا رہے، مکان نہیں مل رہیا۔ بالکل، اور کافی دوست مینوں حالانکہ کمنٹس کردے نیں، کہندے نیں کہ ساڈے واسطے اوتھے کوئی کرو، ایہہ کرو۔ ایہہ یقین کرو، اگلے دن تسی آئے ہو، پتہ ہے کتنی مشکل نال تہانوں جگہ لبھی۔ اک ہور دوست نیں، اوہنوں بڑی مشکل نال، میں خود 3 مہینے تے ذلیل خوار رہیا۔ تے جیہڑا وی میرا بھائی آندا ہے یا سٹڈی ویزے تے، وزٹ تے، کسے تے وی آندے ہو، جی، جی۔ مکان دی تہانوں 2-3 مہینے چاہے تہانوں ہاسٹل وچ رہنا پوے، ہوٹل وچ، مشکل ہووے گی۔ اگر تسی ایتھے آ جاندے ہو تے انشاءاللہ تہانوں کدھرے نہ کدھرے جناب ضرور ثواب ملے گا۔ تے نالے شاہ صاحب، جی۔ پچھنا سی، ٹرک تے تہانوں تنخواہ سٹارٹنگ کتنی ملدی اے تے بعد وچ کنی ملدی اے؟ نہیں، سٹارٹنگ وچ تے میری تنخواہ جیہڑی اے نا، اوہ ٹیکس سمیت جیہڑی اے، اوہ تقریباً 2800 یورو اے۔ تے پاکستانی چ دس دیو ذرا۔ 2800 یورو، اج میں ٹیکس بغیر فیر دسدا ہاں نا۔ ہاں، بالکل۔ ٹیکس تے فیر میں، ٹیکس تے حکومت دے کھاتے چ جاندا اے نا۔ تے ٹیکس توں علاوہ میں تقریباً 2100 یورو جیہڑا اوہ تقریباً بن جاندا اے 2 لکھ تے دو چار، تقریباً 4 لکھ کر لو۔ ہاں، 4 لکھ روپیہ سٹارٹنگ اے۔ جی، سٹارٹنگ وچ 4 لکھ تنخواہ اے تے تے بعد وچ جس وقت تسی 3 مہینے یا 6 مہینے 6 مہینے توں بعد زیادہ ہو سکدی اے، زیادہ ہو سکدی اے انشاءاللہ۔ ایتھے دا خرچہ وی دسو نا، ایتھے کتنا خرچ کرنا؟ نہیں، خرچہ اگر تسی کسے نال رہ رہے ہو تے اوہ فیر مکان دا خرچہ 200 توں 300 یورو کر لو۔ زیادہ تر جیہڑا جا رہیا اے اوہ 200۔ جی، 200، 250 اتنے۔ اگر کوئی ڈریس وی اے یا کوئی، اوہدا فیر 250۔ جی ہاں، تے میں فیر نال پارکنگ لئی اے، پارکنگ دے وچ تقریباً 40 یورو دیندا اے۔ اگر تہاڈی گڈی اپنی اے، تسی تے گڈی وی انہاں نے جناب شاہ ہوراں نے، ایہہ مہینہ ہویا جے آیا، یقین کرو اپنا سیٹ اپ اتنا اچھا بنایا اے، گڈی وی لے لئی اے، کم وی لبھ گیا، اللہ خیر کیتی، اور انہاں دے پیپر وی انشاءاللہ بہت جلد آ جان۔ جی، پیپر جمع کرا، انشاءاللہ جلدی پیپر جیہڑے نا میرے آ جان گے۔ تے باقی تنخواہ جیہڑی سٹارٹنگ وی تہانوں دسیا بھئی تقریباً پاکستانی 4 لکھ اے، تے اس توں علاوہ بعد وچ ہور زیادہ ہو سکدی اے تنخواہ۔ اچھا شاہ صاحب، نالے اک گل جیہڑی ٹرکاں ڈرائیوراں واسطے، جی، جی۔ ٹرک دے خاص کر، جی۔ اوہ جیہڑا کارڈ ریڈر وغیرہ، اوہدا دسو۔ جی، ریڈنگ کارڈ جیہڑا نا یونان وچ نا لیٹ دے رہے نیں کافی۔ میرا اک دوست آیا تے اس دے کول ریڈنگ کارڈ نہ، کم اس نوں ملدا اے، سمجھو میں ہی کم لبھیا تے اس دے کول پچھیا ریڈنگ کارڈ، تے آہدا ریڈنگ کارڈ میرے کول نہیں اے۔ ریڈنگ کارڈ نہ ہون دی وجہ توں اس بیچارے نوں کم نہیں ملیا تے بسترے بیٹھا آ، حالانکہ اوہ وی صحیح ڈرائیور اے۔ بالکل۔ جی ہاں، ریڈنگ کارڈ جیہڑا نا اوہ ضروری اے۔ ریڈنگ کارڈ توں علاوہ ایتھے جے ٹرک نیں نا، اپ ماڈل نیں، تے انہاں وی ریڈنگ کارڈ توں بغیر اوہ تسی نہیں چلا سکدے۔ فیر یونان وچ تے ہالی پرانے ماڈل نیں، انہاں وچوں دوسرے تسی پیپر پا کے تے ریڈنگ اوہ کردا اے پیپر، پرانے ماڈل جیہڑے نیں انہاں وچ اوہ چل سکدا اے۔ جی، تے باقی رہائش تے تقریباً میرے خیال وچ 200 یورو مکان 200 دا مکان دا کرایہ تے تقریباً باقی کھان پین کرایہ سمیت، کھان پین سمیت 600-700 جیہڑا نہیں اے، اوہ کر لو، 600-700 یورو۔ اوہ تے فیر بندے تے ڈیپینڈ اے، اگر اوہ چاہندا اے کہ میں اپنا کھانا پینا کرنا اے، اگر اوہ دوستاں نال فیر اوہ جی، اوہ تھوڑا سستا پے جاندا اگر سارے اکٹھے کھان پین تے۔ اور یقین کرو، اج بڑی سخت ٹھنڈ وی لگ رہی اے۔ جی، سردی بڑی اے، ٹھنڈی ہوا چل رہی اے۔ ٹھنڈی ہوا چل رہی اے نا، ہوا دی وجہ توں نا زیادہ اے ٹھنڈ۔ موسم، ظفر صاحب، تھوڑا جیہا وکھاؤ نے موسم وی ایتھے دا۔ اور اک گل ہور یاد رکھنی اے کہ سردیاں چ کوشش کریو نہ آویو سویڈن۔ ہاں، سردیاں وچ مشکل اے۔ جی ہاں، بہت زیادہ مشکل اے۔ اگر تہانوں ڈرائیونگ دا نہیں وی کم ملدا تے تہانوں ہور موسم وی دوسرا کم وی مل سکدا اے، صفائی سفوئی والا کم جیہڑا۔ برفاں دے کم جیہڑے نیں خاص کر اوہ اے ہن اگوں نیکسٹ منتھ توں سٹارٹ نیں۔ اور یقین کرو، میرے کول تے ہن گل کرنا وی تھوڑا جیہا مشکل ہو رہیا وا۔ میرے کول کیمرہ کمبدا جے پیا۔ تے سردی ایتھے ایہہ تقریباً سٹارٹنگ جے تے اگوں کے حال ہونا اوہ بعد دا اے۔ نہیں، میں ہن پرسوں اک جگہ تے گیا تے -1 ٹیمپریچر سی، نی-شوپنگ میں گیا نا۔ اچھا، اچھا۔ -1، دوہاں تے دھندلی لگ گئی۔ ہاں، نہیں، اوہ -1 ٹیمپریچر سی اوتھے۔ ہاں، ہاں۔ تے لو جناب، انشاءاللہ اگر مزید کوئی ہوئی اسی اوہ وی تہاڈے نال ویڈیو شیئر کردے رہاں گے۔ تے سانوں دوو اجازت۔ شاہ صاحب، بہت شکریہ تہاڈا۔ ٹھیک اے جی، شکریہ۔ اللہ حافظ۔ ٹھیک اے جناب، سب دوستاں دا بہت شکریہ۔ رب سوہنے دے حوالے۔